امام آلا حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دا جدوں انتقال پر ملال دا ٹائم قریب آیا، آپ نے اپنے احباب نو قریبی گھر والے نو بلا کے فرمایا جدوں میں انتقال کر جاواں نا میری روح کف سے انصری دا ساتھ چھوڑ جائے تو مہربانی کرنا میں جس قبر تے حوالے کرنا ہے وہ قبر اتنی گہری ہوئے کہ میں ودے وچ کھڑا ہو سکا۔ لوگاں نے گھر والے نے عرض کی تھی حضور قبر تی اتنی گہری اتنی ڈونگی بنائی جاندی کہ بندہ ان دے اندر بیٹھ سکے، تسی فرما رہے ہو کہ قبر سے کھڑا ہو سکا۔ آپ نے فرمایا بات تو آڈی بھی ٹھیک ہے، رسم و رواج یہی چل رہی ہے، لیکن میں حدیثاں پڑھے آئے علماء کو سنے کہ جدوں قبر بندے نو مردے نو رکھیا جائے گا میرے مصطفیٰ تشریف لے آن گے، تو جدوں سرکار دی جلوہ گری ہوئے تو فرما دے نے میں قبر بیٹھا نہ رہ جاواں، حضور آن تے کھڑا ہو کے استقبال کرن والے درود و سلام پڑھ۔ میرا لاشا بھی کہے گا پڑھیے صلاۃ و سلام، میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام۔ اور ایک بڑا عظیم نسخہ سنو، دنیا دے اندر خواہ کو کتنا مالدار ہے، خواہ کتنا غریب ہے، کسے حوالے نال تعلق رکھتا ہے، اس بندے دا خدا نخواستہ چہرہ مردیاں بگڑ سکتا ہے، شکل بدل سکتی ہے، چہرہ ٹیڑھا میڑا ہو سکتا ہے، پر اللہ دے فضل نال اپنے پورے ایمان اور یقین نال کہنا جیڑا خوش نصیب میرے نبی تے درود و سلام پڑھنے والا، بولیے سبحان اللہ، حضور دی ذات تے درود و سلام پڑھنے والا ہے، او دا چہرہ کدی نہیں بدل سکتا۔ یہ بڑا وڈا وظیفہ ہے، اپنے چہرے دی مرتے وقت سلامتی واسطے حضور تے درود و سلام پڑھیا کرو، درود و سلام دی برکتاں نال چہرہ سلامت رہے گا۔ حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ بڑے با کمال بزرگ نہیں، بڑے بے انتہا اور قرون اولا نال تعلق رکھنے والے۔ آپ فرما دے نے اللہ نے کرم فرمایا میں حج واسطے گیا، میں بیت اللہ شریف دا طواف کر رہی سی، طواف بیت اللہ کر دیا، میرے نال ایک نوجوان آدمی ہے وہ بھی طواف بیت اللہ کر رہی۔ آپ فرما دے نے کئی لوگ تسبیحات پڑھ رہے ہیں، سبحان اللہ دی آواز آ رہی، کوئی تلاوت قرآن طواف کر دیا، کوئی معصورہ دعاواں، کوئی کسے والے نال، لیکن اس نوجوان نو میں جدوں بھی سندا سی میرے مصطفیٰ دے درود و سلام پڑھ۔ آپ فرما دے نے بڑا حیران ہو یار چکر تے درود و سلام، حجر اسود نو چمدیاں بھی میرے کریم نبی تے درود و سلام۔ آپ فرما دے نے مزاب رحمت تے کھتے تھلے کھڑا ہو کے بھی درود و سلام پڑھدا نظر آیا، مقام ملتزم تے ہاتھ جوڑ کے روندا ہے تاویں درود و سلام۔ فرما دے نے اسی میدان عرفات دے اندر گئے اوتھے بھی مینوں درود و سلام پڑھدا نظر آیا۔ درود و سلام دیاں گونجاں میدان مزدلفہ دے اندر، مینا دے اندر بھی کنکریاں مار دیاں بھی درود و سلام۔ طواف صدر کیتا تے درود و سلام، طواف افاضہ کیتا، طواف زیارت کیتا تے درود و سلام۔ آپ فرما دے نے آخری مرتبہ میں اودے کندھے تو پکڑ کے پوچھیا، اوے نوجوان پورے حج دے دوران دے اندر میں تینوں جدوں بھی سنیا تو سونے نبی تے درود و سلام پڑھدا نظر آیا۔ اتھے تے مختلف مقامات دیاں مختلف دعاواں نے، طواف کرو تے فلاں دعا پڑھو، حجر اسود نو چمو بوسے لو تے فلاں دعا، صفا مروہ دی صحیح کرو تے فلاں دعا، میدان عرفات دے اندر جاؤ گناہاں دیاں معافیاں، مزدلفہ دی وادی دے اندر جدوں رات نو موقع مل جائے تے رو رو کے درود و سلام، رو رو کے دعاواں منگیا کرو۔ دوستان یزید نوجوان نو حضرت سفیان ثوری پوچھ دے نے تو کوئی دعا منگدا نظر نہیں آیا، بلکہ ہر موڑ تے ہر مقام تے ہر جگہ تے درود و سلام پڑھدا نظر آئے۔ وجہ کیے او نوجوان دے اتھرو ڈول گئے تے رو کے کہنے لگا حضرت سفیان ثوری تساں سوال کیتا ہے میرا جواب سن لو، میں بھی حج واسطے چلیا، میرا باپ بھی چلیا، میرے باپ دی عمر زیادہ سی، میں اپنے باپ نو لے کے حج واسطے چلیا، رستے دے اندر جنگل بیابان وچ رات ہو گئی، میرا باپ بیمار ہویا، جدوں بیمار ہویا ادھی رات دیاں گھڑیاں میں اپنے باپ دا چہرہ دیکھیا تے میرے باپ دی شکل مینوں بدل دی نظر آئی، رنگت سیاہ ہو گئی، تھوڑی دیر تو بعد ویکھیا میرا باپ انتقال کر گیا۔ آپ فرما دے نے بڑا پریشان سی، جنگل بیابان پردیس نال بندہ ساتھی کوئی نہیں، میں حیران ہو کے بڑی تعجب دے نال اپنے باپ دی شکل نوں وینا، کدی سوچنا پینڈا بڑا لمبا ہے، میں حج واسطے جانا ہے، باپ نوں کس صورت دے اندر کتھے چھوڑ کے جاواں۔ آپ فرما دے نے جدوں باپ دی شکل بدلی تے دل ہور زیادہ پریشان ہو گیا، پچھلی رات دا وقت میں مدینہ پاک ول منہ کیتا، سرکار دی بارگاہ دے اندر درود و سلام پڑھیا،
हुजूर ते दरूद व सलाम पढ़ के रोया, नाले अर्ज़ करना कमली वालिया मेरा अपना कोई नहीं, देश तू परदेस हाँ। ऐ मदीने दे ताजदार हुण तुसीं करम फरमाओ, मेरे बाप दा चेहरा बदल गया, ये सूरत दुरुस्त किवें होवेगी? ना नीर वहाया बनदी ए, ना दुखड़े सुनाया बनदी ए। अल्लाह दे आप सोहणिया महबूबा गल तेरे बनाया बनदी ए। बोलिए सुभान अल्लाह। आप फरमाते ने पिछली रात दा वक्त मदीना पाक वल करके मैं जदों रोया, थोड़ी देर गुजरी मेरे बाप दी लाश ते मैयत मेरे कोल मौजूद है, मेरी अखां बंद होनियां शुरू हो गई, नींद गालिब आई, मैं भी अपने बाप दी मैयत दे कोल सौ चलिया। जदों अखां बंद होइयां मदीने दे ताजदार दी जलवागरी हुई है। ओ कायनात दा लाड़ा, दुखियां दे दुख वंडन वाला, गरीबां ते परेशान हाल लोगां नूं सीने नाल लाण वाले नबी तशरीफ ले आए। सरकार जदों आए ने मेरे बाप दे चेहरे तो मेरे आका ने पर्दा हटाया, कपड़ा हटाया, अपना यदुल्ला वाला नूरानी ते गोरा गोरा हाथ मेरे बाप दे चेहरे ते फेरे, फरमाते ने सरकार करम फरमा के टुर गए। जदों मेरी अखां खुलियां मैं कपड़ा हटाया ते मेरे बाप दा चेहरा चन्न जिहा नजर आया। दोस्तान यजी उस नौजवान कहन लगा सुफियान सौरी, मैं हुजूर दी बारगाह वल हथ जोड़ के अर्ज कीती, सोहणिया तुसी ते करम फरमा गए, पर इन्ना करम ते इन्नी मेहरबानी इस जंगल बियाबान परदेस दे आलम दे अंदर जिस मकाम ते मेरा अपना कोई नहीं, बेगाना भी कोई नहीं, हुजूर मेरे बाप दा चेहरा तुसी चमका गए, इन्ना करम किवें होया? मेरे मुस्तफा करीम अलैहि सलाम मेरे ख्वाब दे अंदर फिर जलवागर होए ते सरकार ने फरमाया नौजवान तेरा बाप गुनाहगार जरूर सी, सियाकार सी, इस वजह तो गुनाहां दी वजह तो दी सूरत ते चेहरा बदलिया, रंगत काली हुई, पर एक कदी कदी बैठ के मेरी जात ते दरूद व सलाम पढ़दा सी। हो नहीं सकता कि जेड़ा सोने नबी ते दरूद व सलाम पढ़े फिर ओदा चेहरा बदल जाए, ओदी रंगत बदल जाए, चेहरा टेढ़ा मेढ़ा हो जाए। दोस्तान यजी इस वास्ते कहना मुश्किल जो सर में आ पड़ी तेरे ही नाम से टली, पढ़िए मुश्किल जो सर पे आ पड़ी तेरे ही नाम से टली, मुश्किल कोशा है तेरा नाम, तुझ पे दरूद और सलाम, मुश्किल कोशा है तेरा नाम, तुम पे करोड़ों दरूद और। आओ मेरी सरकार दे गुलाम अपना वजीफा बना लो, हर मुश्किल